السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ بیداری دا ثبوت دیو، اندر تشریف لے آؤ۔ کوئی سب اندر آ جاؤ، چلو اندر دا پور کر لو۔ ماشاءاللہ کافی نوجوان مسجد دے اندر آ رہے نے اور جڑے باہر گھوم پھر رہے ہیں انہاں کے بھی گزارش التماس کریں گے کہ مسجد کے اندر ضرور تشریف لے کے آؤ۔ ماشاءاللہ منیر شیدی صاحب تشریف لے کے آئے نے، اللہ تعالیٰ انہوں نے جزائے خیر عطا فرمائے۔ عتیق الرحمان سعد ماشاءاللہ فوجی صاحب تشریف لے کر کے آئے نے، حبیب اللہ بھائی تشریف لے کر کے آئے نے، عثمان صاحب ماشاءاللہ لاہوروں جلسہ سنن واسطے تشریف لے کر کے آئے نے۔ اللہ سارے دیا آنا بیٹھنا قبول و منظور فرمائے۔ ہن میں نعت کلامیہ واسطے دعوت دینا۔ ماشاءاللہ بڑی خوبصورت آواز اس علاقے دی آن پہچان محترم جناب حافظ اسامہ نوید صاحب آن اپنے مخصوص انداز کے اندر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنان۔ محترم جناب حافظ اسامہ نوید صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہجے تے پروگرام شروع ہو رہا ہے ماشاءاللہ، تو تسی ستے پے ہو، انج تے گل نہیں چلنی۔ میں گزارش کراں گا اپنے معزز دوست احباب نو کہ جڑے ٹیک لگا کے بیٹھے ہو اللہ دے گھر دے اندر ٹیک لگا تو نبی پاک علیہ السلام نے منع فرمایا۔ ہاں کوئی بیمار ہے تے چلو کوئی سمجھ جاندی گل، تے باقی تے یار نہ ٹیک لا کے بہت تھوڑا قریب آ جاؤ سارے، نلے خطیب دے سامنے ہو کے بیٹھو، ادھر آؤ سامنے یار اٹھ کے۔ آ جاؤ یار سامنے آؤ، اتھے ادھر کر صاحب آواز کھولو، تھوڑی آواز کھولو۔ ماشاءاللہ تسی دیکھ رہے ہو اسٹیج دے اوپر ساڈے اج دے معزز مہمان شیر ربانی حضرت مولانا حنیف عاجز صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمانے۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں دا آنا قبول فرمائے، اللہ ساڈا سارے دا بھی آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں نبی پاک علیہ السلام دی شان پاک اندر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھاں گا، محبت دے نال بیدار ہو کے سنیے، تے جیڑا جملہ اچھا لگے بغیر کہن تو کی کہنا ہے سبحان اللہ۔ پتہ چلنا چاہیے کہ نبی پاک علیہ السلام نو منن والے آئے نے، نبی پاک نال پیار کرنے والے آئے نے۔ توجہ کرنا، جبرائیل بلند مقام تیرا، جبرائیل بلند مقام تیرا، کائنات دا تو حسن و جمال تکیا، جبرائیل بلند مقام تیرا، کائنات دا تو حسن و جمال تکیا، سارے نبیاں نال پیا واہ تیرا، سارے نبیاں نال پیا واہ تیرا، سارے نبیاں دا جاہو جلال تکیا، لگے کہن جبرائیل امی بے شک، لگے کہن جبرائیل امی بے شک، مصر وچ میں حسن کمال تکیا، قدماں وچ بہ گئے دیوانے حسن سارے، اوے بی بی آمینہ دا جد لال تکیا، بی بی آمینہ دا جد لال تکیا، بی بی آمینہ دا جد لال تکیا، کیڑا میرا پیغمبر، اوے رنگ لگی گئی سارے زمانے نو، اوے رنگ لگی گئی سارے زمانے نو، محبوب حق سبحان آیا، رنگ لگی گئی سارے زمانے نو، محبوب حق سبحان آیا، کل نبی رسولاں دا بن کے، کل نبی رسولاں دا بن کے، کل نبی رسولاں دا بن کے، سونا پاک نہ
سلطان آیا رنگ لگ گئی سارے زمانے نو محبوب حق سبحان آیا اور سونے ورگا نہ سونا کوئی آیا توجہ کرنا سونے ورگا نہ سونا کوئی آیا آپ جیا کسے بھی نہیں جایا جس دی تعریف توصیف لئی جس دی تعریف توصیف لئی ارشائیو تو رب دا قرآن آیا رنگ لگ گئی سارے زمانے نو محبوب حق سبحان آیا اور ظلمت تے جہالت ہو گئی ختم کدوں ظلمت تے جہالت ہو گئی ختم آئے مدنی تے چانن ہوئے یکدم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے کعبے دا بڑھ کے امام آیا رنگ لگ گئی سارے زمانے نو محبوب حق سبحان آیا رنگ لگ گئی سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسولاں دا بن کے کل نبی رسولاں دا بن کے سونا پاک نبی سلطان آیا رنگ لگ گئی سارے زمانے نو اور دل جت لے انج انسانہ دے توجہ اور دل جت لے انج انسانہ دے کر بیٹھے سو دے جانا دے کر دل جت لے انج انسانہ دے دل جت لے انج انسانہ دے کر بیٹھے سو دے جانا دے توجہ دار اقدس تے جڑا ایک باری دار اقدس تے جڑا ایک باری سرکار دا سنن بیان رنگ لگ گئی سارے زمانے نو محبوب حق سبحان آیا سارے ایک دفعہ مل کے پڑھو رنگ لگ گئی سارے زمانے نو محبوب حق سبحان آیا دو جملے شیر خدا حضرت علی المرتضیٰ کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ دی شان در پڑھ کے میں اجازت چاہوں گا محبت نال سماعت فرمایا جے علی حیدر قرار سونا شیر تے جرا راجا مدنی دے یار نال پیار کر لے علی حیدر قرار سونا شیر تے جرا راجا مدنی دے یار نال پیار کر لے ساڈے تے الزام لگایا جاندہ ہے کہ نعوذ باللہ وابی علی نو نہیں مندے میں انہا سونیا ساڑھے کلو سنو تے صحیح اور ساڑھے کلو پچھو تے صحیح اسی علی نو مننے ہاں لیکن اسی اونج مننے ہاں جنہیں اللہ پاک نے حکم دیتا ہے منندہ اسی اونا مننے ہاں جنہیں عظمت اللہ پاک نے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ عطا فرمائیے توجہ کرنا علی حیدر قرار سونا شیر تے جرا راجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار علی یار غم خار علی یار غم خار نال ساتھی من ٹھار آجا مدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے ظاہرہ دا خام دے بابا حسین
ظاہرہ دا خامد بابا حسین دا نبی دا دماد سونا سید کونین دا نبی دا دماد سونا سید کونین دا جیڑا علی دا ہے یار جیڑا علی دا ہے یار بیڑا پکا ہونا پار آجا مدنی دے یار نال پیار کر لے علی حیدر قرار سونا شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے ماشاءاللہ یہ تھے محترم جناب حافظ اسامہ نبی صاحب جو بڑی پیارے انداز میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھ رہے تھے. دعا گو ہوں اللہ تعالیٰ ان کی آواز میں اور خوبصورتی پیدا فرمائے، ان کے لہجے میں ترنم میں اللہ تعالیٰ اور بہترین پیدا فرمائے.